وقت دے اندر جناب دے سامنے جس موضوع دے اوتے اور جس مسئلے تے کلام کرنا وہ ہے صحبت صالحین صحبت صالحین کا صلہ۔ اللہ پاک دے نیک بندیاں دی صحبت اور سنگت دا صلہ کی ملدا ہے۔ اللہ اکبر و کبیرہ۔ اللہ پاک دے نیک بندیاں دی صحبت دا صلہ اللہ جل شانہ دی طرفوں دنیا دے اندر دنیاوی شرور اور فتنیاں تو حفاظت ہوندی۔ دنیا شر اور فساد دا جہان ہے۔ اللہ پاک دے نیک بندیاں دی صحبت جا جاؤ تو دنیا دے شر فساد تو بندہ محفوظ ہو جائے۔ دنیا شر فساد دا جہان ہے۔ اللہ پاک نے ابلیس تے لعنت پائی تو دنیا تے اتاریا ہے۔ اللہ پاک نے ابلیس نو ملعون بنایا، دربار تو کڈیا تو دنیا وال بھیجیا، آسماناں تے نہیں رہن دیتا انہوں۔ آسماناں تو کڈنا یہ دسدا ہے اتلا جہان ہر شر فساد تو محفوظ ہے، تے زمین ال اس ملعون دا آنا دسدا ہے کہ یہ جہان شر فساد دا گڑھ ہے۔ ایڈی بلان جو لانتی اتنے آ گئی۔ لیکن پروردگار عالم نے اپنے بندیاں تے رحم فرماندیاں انبیاء علیہ السلام دا سلسلہ شروع کر دیتا۔ ابلیس ایتھے بھیجیا، سیدنا آدم علیہ الصلوۃ والتسلیم نو بھی ایتھے بھیجیا۔ ابلیس نے اپنا شر فساد کرنا ہے، حضرت آدم علیہ السلام نے اللہ دے انساناں نو، اللہ دے پیغمبراں نے
حضرت آدم علیہ السلام دے نیک صالحین بندیاں نے انہاں نو پناہ دینی. یہ احسان عظیم ہے اس مالک کریم دا کہ ابلیس اور ابلیس دی نسل تو اپنے بندیاں نو پناہ چ رکھن واسطے اس ذات کریم نے اپنے مبارک بندیاں دا سلسلہ چلا دیتا. اور سلسلہ نبیاں دا ہے اور ولیاں دا. نبیاں ولیاں دی سنگت چار گیا اللہ پاک انہوں صلائے دیندا ہے کہ شیطان ابلیس او دی نسل دے تمام شرور تمام مفاسد تمام فتنیاں تو وہ بندہ محفوظ ہو گیا. یہ ہوئی معنی ہے جڑا اللہ نے فرمایا سی اے ابلیس. جدو ابلیس نے آکھیا اللہ میں سب نو گمراہ کراں گا تیری عزت دی قسم ہے, اللہ نے فرمایا جڑے میرے بندے نے انہاں دے تیرا کدی بھی تسلط نہیں ہو سکے گا. اللہ پاک نے ایہو اشارہ فرمایا سی کہ جڑے میرے بندے نے جدو انہاں دے تیرا دا چل نہیں سکنا تے پھر جڑے انہاں دی پناہ وچ آن گے انہاں تے بھی تیرا دا نہیں چل سکے. توجہ ہے ذرا دوستو. ابلیس نظر نہ آنے والی مخلوق ہے, نظر نہیں آندا. شیاطین جن نظر نہیں آندے مگر شیاطین انس نظر آندے. جنہ دے شیطان نظر نہیں آندے, انساناں دے شیطان جڑے نے وہ نظر آندے. جنہ دے شیطان جڑے نظر نہیں آندے انہاں کمینیاں دا دا انہاں شیطاناں دے راہیں واسطے نال چلدا ہے جڑے انساناں دے شیطان ہوندے نے. وہ تسلط کر جاندا ہے, وہ جڑے دوسرے ہوندے نے نا وہ تسلط کر جاندے نے انہاں انساناں دے اوتے جڑے صحبت صالحین تو دور رہندے. اللہ دے نیک بندیاں دی سنگت تو جڑے دور رہندے نے نا شیطان انہاں تے زور رکھدا ہے تے او پھر انساناں نو کیونکہ انسان نے جنس تے دھوکھا کھا جاندی. وہ انسان پھر انسان سمجھ کے نیڑے ہو گئے, نیڑے ہوئے تو انہیں اپنا دا لانا شروع کر دیتا. شیطان اپنے منن والے شیطاناں دے واسطے دے نال او لعنتی اللہ دے بندیاں نو گمراہ کرن دی کوشش کردا ہے. ہن جیڑے نہ سنگت چ آئے او انہاں دے ہاتھ استعمال ہوئے. او شیاطین جڑے جنہ والے شیطان نے جڑے دسدے نہیں یہ انہاں دے ہاتھ وچ استعمال ہوندے نے تے جڑے ہوندے نے دسن والے یہ انہاں دے ہاتھ وچ استعمال ہو گئے. تے جڑے انسان ہو گئے جنہاں دے اللہ فضل فرماندا ہے او اللہ دے نیک بندیاں دی چھاں وچ آ گئے. تے نیک بندے جڑے نے نا او ویکھ لیندے نے بھئی یار اے تے شیطان دا بندہ وا, ہن میں پہچان گیا تے انہاں میں اپنے جڑے رب دے بندے نے نا انہاں نو میں انہاں دی سنگت صحبت تو بچا لواں. جس لے انہاں تو بچ جان گے
میری سنگت کا صلہ انہوں یہ لبنا ہے کہ وہ جڑا پیچھے کتا بیٹھا ابلیس او دا کوئی شر فساد اے میرے سنگیاں دے اوتے میرے خادماں دے اوتے میرے بیلیاں دے اوتے اثر نہیں کرن لگا. توجہ ہے. یہ مطلب یہ نکلیا اللہ پاک دے اس دھرتی دے ایک بندے وہ ہو گئے جڑے بالکل شیطان دے اثر تو محفوظ. انہاں نو اساں کہہ رہے ہیں صالحین. وہ انبیاء ہوندے نے اور اولیاء ہوندے. دوسرے وہ ہو گئے جنہاں دے اوتے اثر کر سکدا ہے لیکن وہ صحبت صالحین دی وجہ نال بچ جاندے نے. تیسرے وہ ہو گئے جنہاں دے اوتے پورا قبضہ کر جاندا ہے. کفار اشرار وہی لوگ ہوندے نے جنہاں تے شیطان قبضہ کر جاندا ہے تسلط کر جاندا ہے. وہ پھر دوسرے نو اللہ دے بندیاں نو بگاڑن دی کوشش کرتے ہیں تے اللہ دے بندے اللہ دے پیاریاں دی سنگت صحبت جان کے وہ محفوظ رہ جاتے ہیں. نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نے جڑا حضرت عمر بن خطاب دے بارے فرمایا سی شیطان ساڈے عمر دے پرچھاویں کوئی نسدا ہے. اور سونے نبی نے یہ اشارہ فرمایا سی کہ جیڑا ساڈے عمر دی پناہ وچ آ جاوے گا وہ شیطان دے ہر شر تو محفوظ ہو جاوے گا. سبحان اللہ. ذوق نال بولو سبحان اللہ. ہاں حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حضور دی پناہ وچ آ گئے. حضور دی پناہ وچ آ گئے. آقا نامدار صلی اللہ علیہ وسلم کائنات دے اندر اللہ دی رحمت تے پناہ سن. حضور دی بارگاہ دے اندر صحابہ آئے او محفوظ ہو گئے. تے پھر انہاں دی منن والے انہاں دی صحبت بہن والے اگوں محفوظ ہو گئے. قیامت تک اسی طرح ہی سلسلہ چلنا ہے. اور سجنا شیطانی لوگ بھی ہیں رحمانی لوگ بھی ہیں. شیطانی لوگ شیطان دے خادم تے پابند ہوندے نے. وہ اللہ دے جڑے لوگ نے وہ اللہ والیاں دے پابند ہوندے نے. جڑا اللہ والیاں دا پابند بن جاندا ہے وہ شیطان دے ہر شر تو ہمیشہ محفوظ ہو جاندا ہے. سمجھ آئی کہ نہیں؟ اللہ اکبر و کبیرہ. ادھر ویکھ پروردگار نے جس لئے ابلیس نو لعنتی بنایا سی انہیں فرمایا نکل جا. توجہ انہیں فرمایا نکل جا ساڈے جہان تو تھلے زمین ال نکل جا. اللہ ویکھ رہا سی او دے فرشتے بھی شیطان نو ویکھدے سن ویکھدے نے وہ بھی ویکھ لے. انہیں فرمایا نکل جا جا زمین ال چلا جا. سجنا معلوم ہویا ابلیس نو فرشتے ویکھدے نے جویں اللہ ویکھدا ہے. فرشتے ویکھدے نے فرشتیاں دے ویکھیا سی رب وحدہ لا شریک نو اپنے دربار تو کڈ رہا ہے. لیکن اس دھرتی دے اوتے آن کے
وہ کمینہ دسدا ہی نہیں، انہوں کیویں بندہ گھروں کڈے، کیویں کڈے، کی آکھے دے کیویں کڈے۔ اور رب وحدہ لا شریک مولا ویکھن والا ہے یا او دے فرشتے ویکھن والے سن؟ زمین دے اوتے اللہ پاک نے ہو جے بندے بنائے ہوندے نے جڑے اس کمینے نو ویکھدے نے، او تانوں سانوں تے نہیں دسدا، پر اللہ دے پیاریاں نو شیطان دسدا ہے۔ جدوں دسدا ہے تو میں گھر وچ وسا لینے ہیں۔ اللہ والے ہی فقط ہوندے نے جنہاں دی صحبت بہن نال بندہ محفوظ ہو جاندا۔ شیطان تو فرماندے نے نکل جا لعنتیا، اے ساڈے بیلی نے، خبردار انہاں ول نہیں آونا۔ بس توجہ ہے سونیا، غور نال گل سمجھو۔ پھر وہ جڑے اللہ دے بندے یہو جہ غیبی پلیتاں نو ویکھن والے ہوندے نے نا، تو میں نہیں کڈ سکدے انہاں نو گھراں۔ شیطان کو کیویں کڈیے؟ جن کسے دے گھر وڑ جائے تے کدوں دسدا؟ وہ تے بندے جدے تے چڑھ جاندا اونوں پتہ لگدا، جدے تے جن بھوت سوار ہو جاندا اونوں پتہ ہوندا میرے نال کی ہون ڈیا، دوجے نوں کی پتہ کی کہ وہ تے ویکھ وہ تے سمجھدا میرا بھرا وا کہ نہیں۔ پر جسلے وہ اپنے کام وکھاوندا پھر پتہ لگدا کہ اینوں کچھ ہویا۔ اسی طرح شیطان دسدے نہیں۔ توجہ، ہن دیکھن والے تے فرما دیتا نکل جا، جیڑا ویکھن والا نہیں وہ کیویں آکھے نکل جا؟ وہ سنگت لا کے بہ جاندا۔ وہ پھر اللہ والے ہوندے نے جڑے انہاں کمینیاں نو ویکھدے نے اور ویکھدے نے کہ ہاں ایدے تے اثر ہودا ہے، یہ شیطان دا بندہ بن گیا، ایدے تے اثر ہودا۔ وہ ویکھ رہے ہوندے نے، تانوں سان نہیں دسدے۔ وہ کدے کدے تے چڑھ جاندا، کدے کدے تے سوار ہو گئے او دا ڈرائیور بن جاندا، شیطان ڈرائیور بن جاندا بندے دا، انہوں موڑدا وا اپنی مرضی نال۔ وہ ہن جگ تو اساں نہیں ویکھ سکدے، وہ پھر اللہ والے ویکھ رہے ہوندے نے کہ اس بندے تے شیطان دا تسلط ہے۔ جس لئے اللہ والے ویکھدے نے اساں نہیں ویکھدے، اساں اونوں کڈ نہیں سکدے، وہ پھر ویکھن والے نے وہ کڈ لیندے نے۔ لہذا جڑا شیطان دے اثر تو بچنا چاہندا ہے وہ کوئی ایسی اکھ والا بندہ لبے جڑا شیطان نو پہچان لیندی ہے، وہی اکھ ہوندی ہے جڑی بابے فرید ورگیاں دی ہوندی، یہ ہوئی اکھ، یہ ہوئی نظر ہوندی۔ توجہ ذرا، قربان جاواں، اللہ اکبر و کبیرہ، اللہ اکبر و کبیرہ۔ توجہ ہے۔ اور سجنا مثال دینا وا، اج کلام لکھیا ہوندا ہے چور بڑے بندہ نہیں پہچاندا، ڈاکو بڑے بندہ نہیں پہچاندا، کیڑے کیڑے نقصان کرنے والا بندہ بڑھ جاندا ہے بندہ نہیں پہچاندا، لیکن کہندے نے تجھے کیمرے کی آنکھ دیکھ رہی ہے۔ وہ جڑا کہندے نے کیمرے دی آنکھ دیکھ رہی ہے، توجہ ہے، کہندے نا کیمرے دی آنکھ دیکھ رہی ہے۔
اللہ اکبر و نعرہ کبیرہ۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، دم میرا لال پاک بہاول شیر۔ اچھا بھی میرے دوستو سنو، میں دوسری مرتبہ اتنے حاضر ہو رہا ہوں۔ میرا اللہ ہی جانتا ہے اور کچھ مجھے معلوم ہے کہ ایسے حالات کیوں بن جاتے ہیں۔ تسی